ہائے ہو میرے بھیراوے تو کو تصویر نظر آندی پئی اے فیصل آباد دے ایک نوجوان دی ہے اندہ نام محمد آصف ہے یہ رمضان تو بعد اندے گھر والا نے آکھا ہی اندی شادی ہے لوگاں دا گھٹیا کھیل پتنگ بازی ایک ماں دی جھولی اجاڑ تے رکھ دیتی ہے اللہ پاک اس نوجوان دی بخشے فرماوے اللہ رب العزت اندے درجات بلند فرماوے آخرت دیاں منزلاں آسان فرماوے جنت الفردوس دی اندر اعلیٰ علیین مقام عطا فرماوے اللہ رب العزت اندے گھر والاں کو صبر جمیل عطا فرماوے سوشل میڈیا تے ویڈیو وائرل ہے اندی موت دی یہ گلے تے دھاگا چل دے نا تے خون لوہ لوہان جسم تھی ویندے اللہ دی قسم روزہ رکھتے میں ستا بھی آنی اچانک جیلے میں موبائل چلائے یہ اگو آئیے نا نیمی رہ سنگا میں کہ فوراں اس نوجوان ہستے ایک گزارش کرو آپ کیا کر سکتے ہیں کچھ نہیں کر سکتے لیکن میرے بھراوو یہ تو کر سکتے وے نا جیڑے بندے میری یہ ویڈیو دے تھے پین تساں ایک دفعہ اول آخر دروشی پڑھو چا ترائے دفعہ سورۃ اخلاص پڑھو چا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ترائے دفعہ پڑھ دے میں ہاتھ چاو چا اللہ اے اساں سورت پڑھی ہی دا ثواب مرحوم نوجوان جڑا فوت ہوئے پتنگ دی دھاگا لگنا تھی اللہ اس مرحوم آصف دے اے تا کر سکتے اللہ ان دی قبر کو بہشت باغ بنا اللہ ان دی قبر تے رحمتہ نازل فرما اللہ ان راستے آخرت دی منزلہ آسان فرما اللہ ان دی قبر دے اندر جنت دا بسترا جنت دا لباس عطا فرما اللہ رمضان دا مہینے بابرکت مہینے اللہ اس نوجوان دی بخشے فرما دی ان دے گھر والوں کو صبر جمیل عطا فرما اور میرے بھراوو موت دا کوئی پتہ کوئی نہیں کہہ ٹیم یا سنگ دیئے تو سہر ویلے تیاری اچ رہ کرو اللہ اللہ کہی دی کرو گھرو بہر نکلو نا ایت الکرسی پڑھ گی دی کرو اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ پاک ایہو سمیں جیڑے حادثے تھی نہ اللہ پاک حادثہ کو بچا دیں دے گھرو بہر نکلو ایت الکرسی پڑھ لو سفر کرن پوو موٹر سائیکل تے بمہن پوو سائیکل تے گڈی تے دعا پڑھ کے دی کرو اللہ پاک وال ایہو سمیں حادثے کو ٹال دینے اللہ پاک حفاظت کرنے ماں پیو دی دعا کی دی کرو ماں پیو نال ادب نال علایا کرو اللہ پاک تیریاں زندگی دیاں پریشانیاں ختم فرما دے اللہ رب العزت اس نوجوان مرحوم دی بخشش فرماوے ان دے گھر والوں کو صبر جمیل عطا فرماوے اور میرے بھراوو اپنی اولاد کو اس گھٹیا کھیل پتنگ بازی چ نہ لاو کتنے نوجوانہ دیئے پتنگ بازی کھیل دے ہے نا جانا لے چکا ہے پہلے ہی اللہ دا نا ہے موت تا اللہ دیکھنا اللہ دے کو لینا موت تا مالک تا اللہ ہے نا موت دیوان اللہ تا میرا اللہ ہے بہانے بڑھنے میرا اللہ پاک سا کو ذہن تریت ہے نا احتیاط کر سکنے ہے نا اللہ رب العزت اس بھائی کو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے